नाजरीन कुलगाम टाइम दुहच लाइव नशरियात मे तुम खुश आमदी तो खैर मकदम तुम सुबह सुबह वो कि लाइव वीन मकसद क्या तुम कैप्शन पोर्मुत कैप्शन ऑनलाइन स्कैम ऑनलाइन स्कैम क्या पान बूझ पान बहरहाल ओ टी पी मंगनस पे ऑनलाइन जालसाज ठग ठग कदस ऑनलाइन ठगन और कित अकाउंट खाली कर बहरहाल मे सब जुड़े मकसद सोन वन लाइव वीन ये मकसद तुम्हें तो ऑनलाइन स्कैम पे पोर्मुत कि ओ टी पी मंगनस पे करो करमस शख्स नलर यह बरदर परवेज अहमद जिस नाव दूर दराज देहात मे बसान और यमिस तकरीबन जो लक्ष ज्यादा यह रकम कोर्मुत यानी अकाउंट मज खाली सजर यूत ओ टी पी लिहाज पुनः ओ टी पी पुन दुत और ओ टी पी सी वन कि मे हज मजूरी कर मजूरी मैं त्रे रेत लग भग तुह सा रुपये पिस अकाउंटस मे तम पुन अकाउंट ओ टी पी दुत सदर यूत अम सु नंबर बेहद खानदारि हिंदिस अकाउंटस सुड़ और ये मे रकम जो लक्ष ज्यादा रकम नूक इन कल अकाउंट मज खाली कर और यह कि बड़ ऑनलाइन स्कैम गसान आम लुख हुशार पूर क्या बार बार बैंक तनान और वन के ओ टी पी मह दू कसी मू डिटेल शेयर परवेज साहब कश्मीरी आती आपको जी सर आती है सर तुम तो कित सब क्या क्या वो क्या वो सर मैं आए और गवर्नमेंट फोन ठीक इन लोग दबन सर आज परवेज अहमद गोस मैंने तो सर आना परवेज अहमद गोस जी और वो ना तो शे परवेज अहमद गोस से ना ना सर और सारी पता सुना ऑनलाइन करन चा का तात वो ने वो के चलो लॉटरी इतका चलो लॉटरी ना सर तो दो ओटीपी तो एस तुम से मतलब पोस कोता वो नहीं है पोस आठ करोड़ रुपए लोग तो लाख करोड़ ना सर आज वो नहीं कोता तो वन गोर से तो ओटीपी पाद में दे तो ओटीपी और है और पाद दो भी में पूर खान करो ओड़े फोन दबन सर एसडी हो चतरा रोपे पना सा ना अकोशात जात कोंदोजी रोपे ठीक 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 तो अस्त्राव से वापस रिटर्न मतलब सॉरी हां अच्छा सॉरी हां वापस हां करोड़ रन वापस हां सर बाद में प्रो युति में अकोशात मतलब तीन त्राई में पोस्ट करी से मैं एमपी आना सर मैं पोस्ट कर एमपी तो पाता है ओरे में मैसेज मतलब आठ लाख से छह सौ रुपये हूँ ठीक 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 वो सारे में यहाँ कहा से किसस के ठीक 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 बात वो जब बैंक का तीनों मोन मतलब तीनों इनका निकल तो तीनों मोन के इच्छा अकाउंट चौन पहली अच्छा बात मतलब रात दोस्त वो ये से हालत मतलब दोस्त परेशान तो बात वो उसको पोस्ट बजे घर के लिए बैंकों से अकाउंट मतलब जनरेशन ना अच्छा खानदारी इस अकाउंट तो चौने नंबर लिख कर जी ना सर ठीक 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 बात चोट टीमों मतलब साइड पोस्ट चोट टीमों में तो पोस्ट मतलब जिला शहर है चोट जिला शहर है चोट ना सर तो ये मो कित कर दिया था या ये कित कर दिया तो कि ना ये वनक कम तेरे को नहीं क्या क्या करो पत कितने करो इमो वो सर गवर्नमेंट मतलब ओटीपी दे एसडी तो पाद दे मो इमो दो ओटीपी दे मतलब सही दो ओटीपी मतलब मैं दे दो ओटीपी दा पास हो जाए मैं के का और खबर कहना दबन इका चैन ना उस गो मतलब लॉटरी गो कंप्लीट बिल्कुल नाजरीन ऐसा सा तो एक ये चीज मानन के अश यतनस यानी इमो तो जाल सा चीज है टेक्नोलॉजी इपी के एडवांस दे नफर अमी सी जी वनकन व्हाट्सएप कॉल कर मैथी व्हाट्सएप कॉल और यु व्हाट्सएप कॉल कर तो डाटा आओ डाटा ही गो अ मोबाइल में डिलीट मगर खुशकस्मती कि अमी रात में कोर्मुत और ये व्हाट्सएप पर कॉल चीर सह मे सेव य परवेज अहमद नटराज पिंसल थोमुत नाव पैकिंग कंपनी जॉइन कार्ड नटराज कंपनी हिंद पेंसल जॉइन हमत यह तुम हे वो स्क्रीन पे यह नाव यानी परवेज अहमद नाव कार्ड बनोमुत और अच्छे बराबर लिखित यह कत रोजन कुटामर्ग अनंत नाग जम्मू एंड कश्मीर कुनवु जो अकतर शतने सो लिखित यानी यह तरीको कार अ बड़ सो ठगी हूं तो जालसाजी तो टिकड़म बोजी हूं तो यम ऑनलाइन वन ठग सरगरम यम सदन साधन लुकन बे अत तिम सदन साधन इन पता है अकाउंट नंबर कहान ओ टी पी नवान ओ टी पी निन परवेज साहबस जो लक्ष रोपये खुद ज्यादा क्या यह गरीब गुरब अम सुन वन कि मे हज खानदार पोस खानदार अकाउंटस मान घर मज कर मगर अम सु नंबर इस सो लिंक कर अहि खानदार अकाउंटस सर अत आव अज खानदार अकाउंट तो खाल कर मोन वन जो लक्ष ज्यादा क्या आव अमिस दिन अत मन बहुत कि यह चीज तेज बहुत तुम वन कि यह लिखित परवेज कार्ड सूचमत परवेज अहमद नटराज पिंसल पैकिंग कंपनी जीपीएस ऑन चार्जेस दुवंजा शेत पुलत नमनमत यानी यह ओर कि बनाई कार्ड और ठाक यमो वो वनक सदा शेत रुपये तो आज बे ऐसे तेज घबर सारी पोस वापस और युद्ध कॉल गए तमो गो शक इमिश पत्म कस तान वन बहुत कत कर तमो कौर युद्ध कि व्हाट्सएप गो खाली इस कॉल तमो व्हाट्सएपस पे व्हाट्सएप कॉल कर सो व्हाट्सएप कॉल व्हाट्सएप नंबर व्हाट्सएपस पे
مگر مس چیز کور مت رات مس مے کہ کارڈ سوچ میں کارڈ میں بیچ ون کہ بیچ تھی پانچ تھی سکرینس پہ یہ لکھت یہ سرتاج احمد کیا پرویز احمد وغیرہ نٹراج پینسر کمپنی پیکنگ جی پی ایس سور لکھت کت ات مز یعنی کارڈ وات مت ون یہ کت کی آن لائن ٹھگی کتہ کت ستن تو سادن نبرم ٹھگ جال ساز تڑم باز وز وز یہ ٹھگان مگر ات سی پہ بیس ہشیار روزن کی پرویز صبح نش تو بیت مگر یہ پہ ہشیار روزن کہ او ٹی پی مت دیکھیے مت دن ات سی ونکن یہ چیز تک سکیم کہ واٹس ایپ کال اور یہ کر آن لائن لڑکی اور تم نیکڈ پہ آئی پہ یت نوجوانس بلیک میل کر تمہن چیز گزارش کر تہس پہ کال تمہس تم وچو تمہس پہ ویڈیو کال کر ویڈیو کال پہ گرے ویڈیو کال کر گے پہ پن کیمرہ آف تاؤن گوڑ پہ وچن اور کس آفٹر دیٹ پہ کال رسیو کر کیا ہمیشہ یمس تھی ویڈیو کال کرو مجھے گزارش اگر پن بوئے تھی کس تھی پہلے آپ ایسا کرنا کہ پن اس یم سائڈ کیمرہ یہ تھو کیمرہ یہ آپ بالکل آف رکھیے کہ یتس کالس اور نفر کر کال گوڑ وچو یہ کس آفٹر دیٹ تلو پہ تہس فون کال تلو پہ پرویز صاحب یہ تمو گڈ تر ساس روپیے رٹو گڈ تھی تمہیں پہ کیا کور پہ پہ کور یہ مطلب بیس دپان یہ کیا آئے او ٹی پی سیدھی او ٹی پی واپس ٹھیک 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 وی یتھی او ٹی پی دی تو پہ مطلب اکاؤنٹ مز سوری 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 ایٹ او ٹائم کور پہ واپس فون پہ مے کور فون مگر یہ فون لگان کہ ریجیکٹ نمبر ہاؤن پہ کور مطلب مے واٹس ایپ واٹس ایپ کال کور پہ یہ لگو دو تر لٹ پہ لوگ دپان اردہ شیت کتنا روپیے تر ٹھیک واپس ٹھیک ٹھیک پہ دن ساری پونسے واپس پہ دن ساری پونسے واپس ٹھیک ٹھیک تو ون تم ویس بہت ثیت کت کر کور اور فون ناظرین کتنا دال سی تگرم بازی اتنی ٹھگ ماہر یہ واٹس ایپس پہ موجود اندس سہ گو سوری گیلری مزے ڈلیٹ سوری کمپلیٹ اس کال تمو کر سی تک تک نمبر کن کہیں چیز کہ ون جسٹ کرے نا میرے بھائی سلام نمبر اس کرو آن لائن سات اس دپا یہ تہوار تھی کر تیت کہ بہت گوس بڑ متاثر پرویز بیٹا کرمس کت کر پرویز بیٹا ثم کہیں پریشانی ٹھیک تاری ساری پوس واپس ثم بیے تھی سدہ شیت کتا تھی بڑھن مگر ات زمنس مزن شاید پتہ کہ کس تم کتنا پروگرام کر دب کرو یہ نمبر ومبر مگر ٹیکنالوجی کت سہ واٹس ایپ نمبر گو ڈلیٹ واٹس ایپ یسو کال کر سہ نہ گیلری مزے ڈاٹا کی مگر یہ اس مے سوزمت رات یتنس کہ ژوہ شیت کنوجا روپیے رضوان کتنا بھرمت رضوانس اکاؤنٹس مزے یہ مجھ مگر نمبر کھسان پور کمپلیٹ کہین بھارت بھارت پے کس تم بیا ات کمپلیٹ کی یہ بچار تین پورم لکھمت کہین مگر یہ چیز ون بہت کہ یہ بچار آو ٹھگنے مگر ام ون بس ون کہ سلام چیز یعنی سلوٹ کرمس ام ون دے سوٹ گو خراب تمہس شوٹ مے مزوری کرمس خاندارن ہند اکاؤنٹس مز پونس جمع غریب بازی کر مزوری مشقت کر سو جمع مگر لٹے تو لٹے اسی یہ لٹے دپان ہے مگر بہت آؤس امی موجود کلگام ٹائمس کس پلیٹ فارمس برو کن کہ بہت کر پور لک ساری لک ہوشیار کہ یہ ام سن ون کہ مے سا پی مے کیا گو کارڈن کہ ہمو ون سو او ٹی پی مے دت او ٹی پی بیس پہ ون اہم ثہ کر مے کور تی تمو ون مگر تی کرن کی ات ون دپان یہ بت چالاک لڑکان یمس لڑکس کور ہمو یت کشرس من ون لوڑی پہ سرف تار امس تور ہمو لوڑی پہ سرف بہر تہس بہت سارے ون کہ یہ ویڈیو گھر زیادہ کھت زیادہ شیئر گھن امہ موجود اس پہ گھن ہوشیار اس پہ گھن بیدار بالکل کہ آن لائن اس تہ فون کر اس ٹھگی آن لائن ٹھگی چی فراڈ کر مل دفتر مز بہت اور مزہ ون تہ درو ہو چیز تہ درو یہ چیز پھر چھنا کن کان چیز برمت کی لیکن یہ پونس جمع کرنے خطر کر بالکل یعنی یہ لکن لوٹن بہت تہ گزارش کر سارے وچن والے یہ تک وچن ول برائے کر برائے انسانیت کریو ویڈیو زیادہ کھت زیادہ شیئر کی امہ موجود یہ مسیج گھر گھن سارے تین گھر مسیج واتن کہ اگر اکس عام نفرس گھر بس خواتین تم فون کر فلن چیز فونس پہ یہ ون بہت زمین اس گھر بہت مے پہ گھر واجن ون میں دے سا فون کال دن ہے ٹھیک جاب کر پنچہ شیت روپیے بھر حتہ الحمد للہ گھر مجھے چیز ضروری گھر نالج گھس آن دن گئی ٹھگل گئی ہوتی ٹھگہ کر آن لائن کر تھی ٹھگی کر آن لائن اور یہ بہت گزارش کر بین ماجن سانہ کور وچان یا باقی بوئے تھی وچان دیہاتس مز وچان ول عام سو انسان اس ان پڑھ یمس نا پتہ کہ یمس ون ہے سی دس اس نمبر اس ترو ٹھہ ہزار روپیے زہ کروڑ ٹھہ ہزار ہے یار کروڑ تر تمہیں مجھ ٹو تم پوس
بالکل امہ سو اچھا پہ یہ تر ساس ٹھٹی پہ ون ثری نمبر لنک کر سو گوڈ دوس مجھے بینک ٹھیک پہ مجھے اکاؤنٹ پن نمبر خاندار ہندس اکاؤنٹ سے لنک سہ کس کور سر یہ پہ لگان کت کن کیا کورس میرے پائے سو دوس بہت کیا اس کر مطلب اگر لوگ میں اور وان بہت تم سن بوزان کڑی مجھے ڈول کڑی مطلب ڈائریکٹ ویڈیو کال کر بہت سائبر پولیس اسٹیشن مطلب بہت ٹھیک گیس نا دھوکہ دگا سائبر پولیس اسٹیشن بالکل بالکل ناظرین تعلق میں فوٹوگراف سہ گو ڈلیٹ سوری مے ون کہ تک یہ پولیس دون افسر ترت فوٹوگراف بہت ڈی پی ایس سی اور یہ ووت اس سائبر پولیس پہ بہت گھر کھانا نقصان کیا پرابلم گھر کی فوٹوگراف تم طریقے ترت تھی مے تک شک بھی آئی جی ڈی جی تم سن فوٹوگراف زد فوٹوگراف بہت چسپان کر مگر حساب ہو تھی مگر سہ سوری ہمو سن سوری ڈلیٹ کر پہ ون سائبر پولیس بالکل سر پہ کور دے تر لٹ میں ویڈیو کال یہ کیا مطلب ٹھیک کوئی دھوکہ دکا کہین بالکل بہت سائبر پولیس اسٹیشن میں اگر مطلب کن طریقے گھر دھوکہ دکا میرے ٹھیک مطلب پہ تر نا ہمو تم پہ فون ہوں کہین مطلب اور اس کر ون تس کر اور فون یور کور نا کہین فون مے خبر وی پہ لوگ دپان مطلب رات ٹیر پہ کر فون لگ بھگ نو بجے یوتہ پونس مجھے ٹھٹ چونس اکاؤنٹس مز اگر ٹھیک دیکھنا مطلب اردہ شیت کنوجا روپی کن بالکل سہ ترکنا تیل دن پرچہ ژٹو اچھا بالکل راجن تم وچو کیا بڑا زبردست یہ بڑا تم وچو کت لگ سن سادن تھکان اخ نی تمو زلاش روپیے کرت بیس دپان اگر سدہ شیت کی روپیے ٹھیک ترائک ٹھیک پرچہ پہ ٹو اتس پہ کیا بی سدہ شیت روپیے بھر ٹھیک قرضن اوڑ کر سی اکاؤنٹس پہ تراؤن کرو پانے کی دل مجھے بہت کت جگہ مجھے ہندوستان کس کت کونس مجھے بہت ٹھگ جال ساز جال ساز تو ٹھگ کت بہت یہ ڈیر کتنی تم چھو کت کر سیدھے سادہ پریشر مجھے اگر نا پوسہ بھر اس پولیس اسٹیشن پرچہ اچھا پہ کیا پہ مطلب ژٹو پہ لوکیشن تو میں مطلب اس کتن ووت کیا کر اچھا اور سر بہ ہاؤ ٹو لوکیشن تھی یعنی تم چھو لوکیشن تر لوکیشن تر یہ چیز کہ اس کت ووت چلو دبئی اس کتنا ووت اچھا وچ کیا تر لوکیشن لوکیشن تر اوہ اوہ چانسر چولگام چیلن کلگام اللہ اکبر یہ جناب ون پو پہ ہاؤن نو کلو میٹر لوکیشن تر لوکیشن تر اس کت ووت اتنا اچھا یہ ویسا یہ رٹنے کی ایف آئی آر دن سر اگر ٹھیک ترائک نا اردہ ساس روپیے ہم پوسہ نیت جناب تم چھو وچان کہ بہت گزارش کر ساری جموں کشمیر کل لکن سارے کشمیر پہ کور میں امن ساری بھائی بین ماجی ہم ساری تم سمجھن یہ کتھ کی ٹھگی ہند زمان تم چھو اخ ہیک ہمس نوجوانس حتا کہ اس ونو صدر ام سز غلطی چھس کیا ان کیا دو روپی پی ات سی سی ونو یہ چیز کہ لوکیشن تمو ہمس سینڈ کرمس لوکیشن تم سکرین شاٹ کرت ات مچھ اس یت مچھ لوکیشن مس برابر ہاون اس کو سگو چانسر کلگام ہاؤن کی کلگام سینٹرس مس کت پہ ویت اتن ہاؤن ہمس چولن اور اتن ہاؤن ہمس نو یہ تر پوائنٹ پانچ کلو میٹر اس یہ ون پو کلگام روڈ یعنی یہ لوکیشن تیس موجود ہمس سکرین شاٹ کر دپان چھس اگر نا یہ بی پونس ترائک تھی ٹھٹو تو اسے پرچہ ژٹنے اسے آئی گرفتار کرنے زلچ روپیے نیت اکاؤنٹ مز کت ٹھگ آن لائن ٹھگ ہم سرگرم کت یہ پرویز احمدس نوان زلچ روپیے ام سن ون تقریباً زلچ روپیے سے نیت یت مز ام سن تر ساس روپیے پنس اکاؤنٹس مز اور امہ پتہ یم پونس امس اس یا یہ ونو کہ خاندار ہندس اکاؤنٹس مجھ یہ ونان کہ مے ہسا نیک آن لائن تھی واٹس ایپ کالی کرس مگر پہ تم بے کت روک امہ پہ یہاں کیا روک تم بے ماچی کال مہ گھر کر کال نا سر بس سکرین شاٹ سکرین شاٹ سر پہ کیا ون پہ بس ام پہ کور فون پہ کور ونکس فون واٹس ایپ کال سر ڈلیٹ ڈلیٹ بالکل ناظرین اس کتنے وچان چھو کہ امس لوکیشن درام ون پو کلگام کت ووت اس پانچ کلو میٹر یا کس کلو میٹر اتنا روڈ اور لوکیشن تمو سینڈ کر تم یہ کت کت اکس عام نفرس ٹھگان امس سکرین شاٹ تھوت کر اور اتھ سی کیا ونو سر پرچہ اور مطلب کٹ مرگ سے ٹاور اتنے سوری کمپلیٹ سوری سوری کیا کتنا بسن یہ ووا سر دپان یہ ٹاورس نش بون پہ اس روڈ گھنٹہ تمی روڈ سے اس مطلب ہم تتنی گری اچھا تھی تبھی گری ٹھیک ٹھیک ناظرین ہوشیار خبردار یہد ون یہ روزان کٹمانہ یہ کلگام کس اکس لاسٹ کس گامس مز گھن یہد ون تمو وون ثت سہ ٹاور ٹاور کیا تم لوکیشن آن لائن یہ کور سوری یہ آن لائن وچ سوری پہ یمس دتمت یوتہ دلاس کہ بل آج ٹاور ٹاور بنمس سائڈ اس وق وت چین پکان یعنی تمو آن لائن کور سوری چیک اس وچمت گوگل میپس پہ اور یہ ون تم چھو کت اکس انسان عام نفر ہمس بچار نالج کی گوگل میپ کیا گو ہو کیا گو یہ کیا گو امریکہ مز بہت ہیک انسان سوری دنیا وچت
تمس نی پی امس انسان نفرس نی پتہ آپ سہ کر بروس تہ تو ام بچار بروس کورمت مگر یہ ٹھگن امس ون یہ بہت امس سلوٹ کران کہ یہ آو دن بہت آس امی موجود آو تو آو سی ٹھگن لوٹن مگر با گئی نا کہیں لوٹن کی کیا ون سر مطلب سوری گام مطلب اس گڈمر گام مطلب دہتی علاقہ تم سوری مطلب بزرگ نشتے موبائل ان اوری او ٹی پی مطلب اوری کران فون یہ مطلب کس فیملی سے تھی گھر مس کیا اکاؤنٹ تمس کیا سوری فون نا بیس مگر بہت گزارش کر لکن تم گھن ہشیار گو مے سب مطلب گو تو گو بالکل بہت مطلب ونس پانس پانس گو تو گو مگر تھی گھو ہشیار بالکل بالکل اگر کھانا کریں اور فون او ٹی پی منگ یا مطلب کریں ہوں تھی آئی لاٹری یہ تھی ما دیو او ٹی پی یہ بہت گزارش کر تمام لوگوں بالکل یہ پرویز صاحب تھی ام سند الفاظ بوزی تھی کیشر پہ کس امی موجود کہ ساری سانہ بیے ماجہ یا گھر مجھے بزرگ بیٹھے تم لکن لکن لکھ ان پڑھ سی بھائی یا سن بزرگ لکن بچار پتہ کی نالج نا کی پڑھے لکھے اسکن نالج آن کی یا کس بک او ٹی پی او ٹی پی کیا نیے یہ کیا تمہیں چھ پی یہ سوری یہ سوری کھلی کتاب اگر اس نمبر امس دیکھ یہ سوری صاف کر اگر اتنا ٹورن اکاؤنٹن ستھی یہ نمبر آپ لنک کر مقصد گو ٹوشوے اکاؤنٹ ہے خالی کرت یہ نمبر ستھی یہ نمبر فون نمبر آپ لنک یہ اکاؤنٹ نمبر سے لنک آپ سہ کھت بینک سی سوری تمس خالی کرت یعنی پرویز صاحب ون کہ بہ سا تمام لکن گزارش کر ہشیار روزو خبردار روزو اگر آؤ وا ٹھگن آؤس بھئی مگر باقی لکس نا ٹھگن یہ کہین یہ کی زانن سی ضلعت سے لکڑ کس ونک حالات مز کہین ونکن درجر زمان غربت زمان ساری مشکلات مز ونکن آن کی مزور پیش انسان آس مگر آو تو آو بچار یہ بچار لوٹن امس بچارس گو ون بچار گو ایک قسم مصیبت اخت بہت امس ون اور مے دس ٹھے پنی غلطی پرویز احمد ٹھے پزی نم نمبر پہ سدہ شیت روپیے ٹرانسفر کرنی ایم پی کر سدہ شیت روپیے ٹرانسفر اور یہ چیز ون کہ یم کر یور پوسٹ ٹرانسفر تمو کتنے کور تمو کور تمہ طریقہ کہ یہ پلیٹ کیس گئی بہت تن وچان تمو ون بہت وچان اس نفر امس اوڑس کرن پرویز بیٹا اس امس ون مطلب زن پن رشتہ دار ہمدار سو امس پن تم طریقہ اس امس کر نصیحت سے ما ہے پریشانی کہیں سوری گھر ٹھیک تری نا پونس یہ چون یہ کمپنی مجھ سہ گومت اور یہ کارڈ اس مے وون بی کارڈ اس امس بنو بنانا آمت کیا بچان عام ستن سادن چھ پتہ یہ گھر تہ بنا کمپیوٹرس پہ کارڈ یہ بڑا یعنی سہل تو آسان بنا ہے موبائلس پہ انسان فوٹو شاپس پہ بنائی کارڈ یہ انسان بیس سافٹ ویئرس مز اتھی بنائی امس زبردست پہ لکھت پرویز احمد نٹراج پنسل پیکنگ کمپنی جوائنگ کارڈ امس بنائی اور یہ جوائنگ کارڈ کیا ات نٹراج پنسل لکھت سات ہاتھ ست ہاتھ ایٹ دا ریٹ آف جی میل ڈاٹ کام بن کن لکھت کٹمرگ داندوار اننت ناگ جموں اینڈ کشمیر کنو سو اکتر یعنی یہ کارڈ بنو بی ہاؤ اس بی چھس گزارش کر سارے انتہاس وچن ول یہ کارڈ یعنی بنائت کہ یہ کارڈ یہ کیا بنائے ناو واو لکھت سوری کی امی بچار دمت ظاہر بڑھو گو ظاہر نوکری کمپنی چھ ڈائریکٹ کمپنی بنو کارڈ تو اتنی کال سر یہ ترو لاسٹ مطلب یم سات پوس ووت چٹی نا سوری کارڈ ترو سوری کیا مطلب چٹ پات ترو لاسٹ یمن کو کارڈ دی تو تر تراو اردہ شاد کن تر ابھی اچھا تو پات مطلب اس دیمو یہ ترو لاسٹ یمو تو یم تو شاپو شت کن مزا یم پرتے چے یورا نہ یم سوز اورے دبل اس مطلب یورے شو کرن ٹرانسفارم ما یم چھنا گسن کین کی سوز اورے یم پوس اچھا اورے پات مطلب لاسٹ یو پی یو پی آئی چھ مو کی بیک اکاؤنٹ تھو مدیر ایسا یہ سو شت یا بیاک مطلب کی یس یہ چھ شتوہ شیت کنونزا یہ تو سوزو رضوان رضوان بھارت پے 800-111-806 یہ سوز تمو اور اس پانچ تراؤن سے یورے یہ گسان کہین مطلب کار سوز تمو لاسٹ مطلب رات پانچ شی بجے سوز تمو کار لاسٹ یم سات اکاؤنٹ کور صاف تم سات سوز یہ کار دپان یہ سوز اس کار سہ ترا اردہ شیت کنوجا روپیے پہ ترا اس واپس سوری پانچ یہ کار چون ثبوت دی مطلب یہ اورے سوری کی ون اورے مطلب یہ کن چون کار یہ کن مطلب یہ کن دنو او ٹی پی کارڈس کن ٹھیک آدھار تھی لنک بالکل اکاؤنٹ نمبر تھی لنک بالکل راشن کارڈ تھی لنک بالکل ہر کھانا چیز لنک گو تک پیٹس پیٹس او ٹی پی نیو یہ نفر گو یہ اگر او ٹی پی دیٹ مینس کہ اس گئی ہر کن چیز نش آؤٹ امس نش سن ساری انفارمیشن یہ کارڈ سوری بھائی ہر کھانا چیز استعمال کر اتنے ون پرویز احمد امس ووت او ٹی پی یہ امس روٹ کیا ووت پہ تمہیں پہ یہ ون اورے مطلب چیس گوڑ فوٹو گوٹ آدھار کارڈس پہ مطلب چی کور پہ کلگام فوٹو کور چینج وہ فوٹو تو صاف یہ اچھا چینج کور چینج سلی مطلب زر رت گیا بڑ زبردست یہ ہشیار گستی کہ ترے رت برو کورمت آدھار کارڈس فوٹوگراف چینج یہ ووت امس ووت اورے
ہے ژے چھ فوٹو گوس تیس کال سے گوٹ یون ون چھ نو فوٹوگرافر لاگن آمت تر رت برو یعنی من کت کہ عام سیود ساد انسان بچار گھر سدھر زیر ہے یہ پنہ ہمدردی کس ہمدرد بنت ہمدرد کت کچھ لوٹن کت کچھ سکس سادس کت کچھ لوٹن ہشیار روز گھنے کی ضرورت ہاں پتہ ووک اچھا یہ کارڈ ووہ بس پہ سوز یہ لاسٹ کارڈ سوزی دن لچھن سوزی یہ کارڈ پتر بنائے دن لچھن گزارش کر مطلب تھی پوس اگر پانچ ساس تک رٹن ڈون لاکھ روپیے دیو واپس پہ سوز ہمو کارڈ دپان یہ ثبوت چون کارڈ سہ ترا اور اردہ شاخ کنزہ روپیے پہ سوزا سوئی پوس واپس ٹھیک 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 بس پہ پتہ کھین پہ پہ پائی بالکل ناظرین کارڈ پتر دن لچھن روپیے بہ ون یہ چیز بیس بہن یہ دن لچھن کارڈ پتر مل یت مز کیا لکھت یہ لکھت امس پرویز احمد ناؤ یہ کارڈ پتر پرویز احمد نٹراج پنسل پیکنگ کمپنی جوائنگ کارڈ سات لکھت جوائنگ کارڈ سا کورم کس جوائن کورم نٹراج کمپنی پنسل تس سا کورم جوائنگ اور زو لچھ روپیے رٹک جوائنگ یعنی امس فراڈسٹر آن لائن سکیمر دن لچھن کارڈ پتر دن یعنی تھی ہوں موبائل پہ بنائے بے کیا بنائے یہ خبر کہ یہ کارڈ موبائل پہ بناؤن سیدن سادن لکن ہند خطر یہ چیز لائو کہ مطلب امہ موجود کرو لائو ساری لک گھن بےدار یہ گامن تو اندر روزان سہ شہر اندر تھی روزان سارے بائن بیین ماجن سی